اور نبی دے امتیو نبی دے کول ایک صحابی بیٹھا ہے اس طرح کر کے نا او دا پتر بھی کول ہے ہاں جی او دا بیٹا بھی کول بیٹے نے چک چک کے جھولی چ باندا ہے تے بچی نیڑے ہوندی ہے تے اونوں پھڑ کے باہر پیچھے کر دے نبی علیہ السلام یہ منظر ویندے نے آقا نے جب دو تین دفعہ بیٹی نو پیچھے کیتا بیٹے نو اگے کیتا آقا فرماندے نے لگدا تیرے وچوں بدواں عرب دے بدواں دے جراثیم اجے بھی نہیں گئے ظالمہ بیٹی نو پیچھے کرنا تے بیٹے نو چک چک کے چولی چ باننا نبی علیہ السلام دی حدیث بالکل حق تے مبنی ہے اور جنہ پیار بیٹیاں نو ہوندا جے اتنا پیار بیٹیاں نو نہیں جے ہوندا میں صحیح گل تھانوں دس رہا میرے 5 بیٹے نے لیکن مینوں اللہ نے 2 پوتیاں عطا کی تھی بڑی جڑی ہے وہ ماشاءاللہ 2-2.5 سال دی میں جدوں ہونا وہ اتنا پیار کر دی انہوں وکری محبت پیار اے بیٹیاں اے پوتیاں اے پوتے اے نواسیاں انہاں دا وکھرا ہی پیار ہوندا ہے میرے بھائیو ماں باپ دے دکھ نو پتر برداشت کر لیندے نے بیٹیاں کو برداشت نہیں ہوتا ایک سچا واقعہ تھانوں لگا سنان ایک بندہ دنیا تو فوت ہویا او دی مربیاں چ زمین سارا کچھ بیٹیاں نو دے دیتا ہے ایک بیٹی انہوں کچھ نہیں دیتا ایک بندہ آ گیا باپ فوت ہویا انہیں جنازے تے کیا بھی گل مختصر ہے میں اس وقت تک اس بابے نو دفن نہیں ہوندے نا میں تے کو 30 لاکھ روپیہ لینا جب تک یہ قرض نہیں دیو گے بیٹے کنے 6 بیٹی کنی 1 تے جنہ دے نام زمین الاٹ کیتی سی لکھاں کروڑا دی سارے ہی منہ پھیر گئے کوئی پتر اگے نہیں ہویا تے بیٹی نو گھر چ پتہ لگدا کہ میرے ابو نے فلاں بندے دا 30 لاکھ روپیہ دینا تے بیٹی جنازگاہ دے اندر ہی آ جاندی ہے آن کے اپنا زیور دیندی ہے پیسے دیندی ہے آندی اللہ والے آ میرے ابو دا جنازہ پڑھن دے باقی جڑے پیسے رہ گئے نے میں اپنا مکان ویچ کے تینوں وہ بھی دے دیاں گی جنہ پتران دے نا اینی جائیداد کیتی ہے انہاں پتران نو نہ غیرت آئی نہ شرم آئی وہ بھی ویچی کھلوتے نے لیکن بیٹی نے آن کے سارا کچھ لا کے دے چھڑیا ہن او بندہ کی آندا ہے آندا ہے میں 30 لاکھ بالکل لینا نہیں سی بلکہ تواڈے پیو دا دینا سی تے میں وینا سا پیا بھی کیڑا بندہ کیڑا منڈا ہے کیڑا بچہ جڑا کہ ہو کے کہے گا میں انہوں حقیقت چو دی اولاد سمجھا تے بیٹیاں نے منہ پھیریا فرمایا تو اپنے باپ دی بیٹی ہو کے سارا کچھ دین تے تو قربان دین تے مجبور ہو گئی ہے لہٰذا یہ 30 لاکھ نہ تیرے بھراواں دا نہیں ہے 30 لاکھ تیرا ہے یہ تیرے باپ دا میں دینا سی او دی امانت ساڈے موجودہ معاشرے صاحب لا لو کتنے لوگ نے بڑے بڑے حاجی بڑے بڑے نمازی میں تے چونکہ پورا پاکستان گانا دے پھرنا وا ہزاراں واقعات سامنے ہوندے ساری جائیداد کلہم بابے نے بیٹیاں نو دتی لیکن بابا جی اوتھے نماز تہجد کم نہیں جے ہونی اوتھے تیریاں نمازاں روزے کم نہیں آن گے اگر تو بیٹیاں دا حق بیٹیاں نو دے کے ٹر گیا قیامت کے دن اس زمین کے 7 توق جہنم دی آگ دے بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جان تو کی سمجھنا اپنی قبر بھاری نہ کر اپنی اولاد دے اندر انصاف پیدا کر میں اگلے دن ایک بابا ویکھیا تکبیر اولا دا نمازی صف اول دا نمازی تے پٹواری بھی جا کے آندا ہے اے میری 3 بیٹیاں نے کاغذات چ مار چھڑ جن کو چاہ پانی لینی ہے تے لے لے تکبیر اولا دا نمازی قرآن نے کیا للذکر مثل حظ الانثیین بیٹی دے ایک ہی حصہ تے مذکر دا او ظالمہ تینوں رب نے ڈبل دیتا ہے تے ڈبل لے کے بھی راضی نہیں او دا ایک بھی کھونے او دا ایک بھی وارا نہیں کھاندا دنیا دا سب تو بڑا
गुनाहगार इंसान होए जिहड़ा किसे दा हक मार के अपने घर च लियाउंदा है, हक वाले नूं उहदे हक तो महरूम कर दिता है। अल्लाह कहंदे ने व यौम नहशुरुल मुजरिमीन यौम इज़िन ज़ुरका, ये जिहड़े मुजरम ने लोकां दा हक छीनन वाले, क़यामत दे दिन इन्हां नूं इकट्ठा करांगा, इन्हां दीयां अखां नीलियां ते पीलियां होणगियां। मेरे भाइयों, हजरत अबू हुरैरा कह दो रज़ी अल्लाह ताला, कह दियो रज़ी अल्लाह ताला अन्हो फरमांदे ने जग्गां दे पीर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मन कान लहू सलासु बनातिन फसबरा अला लउवाइहिन्ना वज़र्राइहिन्ना वसर्राइहिन्ना अदखलहुल जन्नत बिफज़ल रहमतिही इय्याहुन्ना। फरमाया मेरे महबूब फरमाते ने जिदियां 3 बेटियां ने ओदे ते सबर करदा है, फिर उन्हां नूं जगह देंदा है, उन्हां दी परवरिश करदा है, उन्हां नूं पालदा है, उन्हां दे हकूक दा ख्याल रखदा है। आका फरमाते ने अदखलहुल जन्नत बिफज़ल रहमतिही, अल्लाह क़यामत दे दिन अपनी खास फजल ते रहमत ना इस बंदे नूं अल्लाह जन्नत च दाखिल कर देवेगा। सुभान अल्लाह, सुभान बेफज़ल रहमतिही, सिर्फ रहमत ही नहीं नाल फजल भी शामिल कीता रब ने। अपने फजल ते रहमत ना अल्लाह इस बंदे नूं जन्नत दा। एक सहाबी कहन लगा अल्लाह रसूल जिदियां 2 होण, फरमाया जिदियां 2 भी ने उन्हां नूं पालदा, उन्हां नूं जवान करदा, उन्हां दी तरबियत करदा, उन्हां दियां शादियां करदा। फरमाया दूध दी परवरिश करने वाला भी जन्नत च जाएगा ते जन्नत च मेरा साथ भी अल्लाह देगा। एक सहाबी आंदा अल्लाह रसूल जी दी एक होए, फरमाया एक बेटी दी परवरिश करने वाला भी जन्नत दे अंदर मेरे नाल ही होएगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मेरे भाइयों आओ ना जरा गौर ना सुनो, मैं एक हदीस होर लगा बयान करन। हजरत अम्मा जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा, ये भी हदीस है, ये वाकया दूजा उधर भी एक बीबी आउंदी है ते 2 बेटियां ले आउंदी है नाल, 2 बेटियां नाल ने अम्मा आयशा दे घर आउंदी है। मां जी फरमांदियां ने मैं 3 खजूरां ने, ओथे 1 खजूर सी बुखारी मुस्लिम दी, इत्थे 3 ने। अम्मा जी फरमांदियां ने एक एक ओदियां बेटियां नूं देनियां ते एक मैं उस बीबी नूं दे दियां। बेटियां ने अपनियां अपनियां खजूरां खा लईयां ते मां दे कोलों मुतालबा शुरू कर दिता ते मां ने अपने वाली खजूर दे 2 टुकड़े कीते, एक ओदे मुंह च पा दिता ते एक ओदे मुंह च पा दिता, आप खादी ही नहीं। अम्मा जी फरमांदियां ने मैं मंजर वेनी आ, जग्गां दे पीर आउंदे ने, मैं सारा वाकया सुनानी आ ते आका फरमांदे ने इन्नल्लाह कद औजब लहा बिहल जन्नता औ आतक बिहा मिनन नार। जग्गां दे पीर फरमांदे ने आयशा रब ने उस बीबी ते अपनी जन्नत नूं वाजिब कर दिता ते जहन्नम दे कोलों अल्लाह ने उस बीबी नूं आजाद कर दिता। वो अपनियां बेटियां ना इन्ना प्यार कर दिए, बेटियां ना प्यार करन दी वजह तो जन्नत वाजिब हो गई है, जहन्नम दी आग तो बीबी आजाद हो गई। अल अदबुल मुफरद दी रिवायत है लक़द रहिमहल्लाहु बिरहमतिहा सबियहा, अपनियां 2 बच्चियां ते ओने रहम कीता, अल्लाह ने उस बीबी उते रहम कर दिया। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ते इस वास्ते मैं कहना हुन्ना वा 2 बेटियां पालियां जिन्ने उन्हू पाक नबी फरमा गया। 2 बेटियां मन आला जारियतैन, 2 बेटियां पालियां जिन्ने उन्हू पाक नबी फरमा गया। होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। इस्लाम तो कबल अंधेरा सी, हर पासे जुल्म दा डेरा सी।
اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا مرشد میرا تیرا سی گل کل جگ نو سونا سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او آلہ رتبے پا گیا بیٹی روندی تے کرلان سی بیٹی روندی تے کرلاندی سی رو رو کے ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا جے دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا دو بیٹیاں لاہوریو دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے پالے گا خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی بہن بیوی ماں لوگو ہندی اپنی اپنی تھان لوگو اے بندی اے جنت دی چھان لوگو سونا پاک نبی رتبے عطا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑے مول نہ ملے جیڑا مول نہ بازاروں ملے مول لوگو جیڑا ملے نہ بازاروں مول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑا ملے نہ بازاروں مول لوگو یہ تے ہیرا ہے انمول لوگو پس ضروری مکتی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا آئیے ذرا غور کیجئے قرآن وال حضرت موسیٰ علیہ السلام اللہ اکبر کبیرہ نبی موسیٰ علیہ السلام گئے نے مدین دا علاقہ تے ویکھیا پوری قوم اپنے اپنے ڈنگرانو بکریانو پانی پلا رہی ہے کہ نبی موسیٰ علیہ السلام اگے ہو کے آندے نے نی میریو بیٹھیو تھوڑا باپ کوئی نہیں تھوڑا ویر کوئی نہیں تے جدوں دکھی دل جڑے نے وہ چھیتی ڈول پیندے نے نبی موسیٰ علیہ السلام پوچھ دے نے تے دوویں پینا رو پیندیاں نے قرآن آندا ولما ورد ما بنیا ما مدین وجد علیہ امتا من الناس یسکون ووجد من دونهم امرأتین تزودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير اللہ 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 جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں اللہ بیٹے عطا فرما اللہ نورینا اولاد رلمی ملمی بارش پا اللہ اللہ جنہ نو بیٹے دیتے نہیں بیٹیاں دے جنہ نو بیٹیاں دیتی نہیں اللہ بیٹے بھی قرآن آندہ ہے وَلَمَّا وَرَدَ مَا مَدِيَنَا وَجَدَ عَلَيْهِ أُمَّةً مِّنَ النَّاسِ يَسْكُونَ مدین دا علاقہ کوئیں دے اتے پوری قوم پانی پلا رہی ہے یہ بچیاں دو پیچھے کھڑیاں نے نبی موسیٰ دے نے تسی نہیں پانی پلان ڈیاں فرمایا وے اللہ والے اینا دا ودیا پانی اسی اپنے جانورانو پیانیاں وہاں او جڑا بوک ہے ساڑھے کو لو پانی نکالیا نہیں جاندہ تے نبی موسیٰ علیہ السلام فرمان دے نے تھوڑا ویر کوئی نہیں موسیٰ آکھیا نی تسی اکیلیاں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں
اگے ہوندا سی نال او ساڈے تے ساڈا باپ پیارا موسیٰ کیا ہڑ نہیں ہوندا تہاڈا باپ پیارا تے بچیاں کی آندیاں بچیاں دیاں نے سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے ہن آئی سخت ضعیف بڑے پا موسیٰ نو بیٹیاں کی آندے باپ ساڈا ہن بڈرا ہویا تے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی ہے کل علاقہ دشمن ساڈا ہے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا باپ ساڈے دا ایہی قصور ہے کہ ایکوئی رب پجیندا اللہ اللہ نبی موسیٰ علیہ السلام نے او جڑا بھوکا 40 بندے کٹ دینے کلے نبی موسیٰ ہی کٹ چھڑے ہیں تے بکریاں نو پانی پیان دینے بکریاں پانی پی کے رج گئیاں